الحمد لله نحمده ونصلي ونسلم على رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا ادخلوا في السلم كافة قال الله تبارك وتعالى في مقام آخر الرحمن علم القرآن آمنت بالله صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بڑی الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا نور الله وعلى آلك وأصحابك يا رحمة للعالمين. لائق صد عزت و احترام میرے انتہائی محتشم مکرم سامعین کرام، اج دی انتہائی خوبصورت پروقار تقریب آقائے دو جہاں حبیب کبریا جناب حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ واصحابہ وسلم آپ دی آمد پاک دی خوشی دے سلسلہ اندر انعقاد پذیر ہے. اللہ تبارک و تعالی جملہ عشاقان مصطفیٰ دی حاضری اپنی بارگاہ اقدس دے اندر مقبول فرمائے. اس محفل پاک دا تعلق خصوصیت نال برادر عزیز عامر یاد صاحب آپ دی شادی خانہ آبادی دی خوشی دے سلسلہ نال ہے. اللہ تعالی انہ دی آن والی ازدواجی حیات نو انہ واسطے مبارک فرمائے. جملہ علماء کرام کثیر تعداد دے اندر جلوگر نے، بالخصوص برادر محترم جناب مخلصی فی اللہ جناب حضرت علامہ مولانا عبد المجید سیالوی صاحب مدد اللہ العالی، جناب مخدوم اہل سنت حضرت علامہ مولانا صداقت علی نقشبندی صاحب مدد اللہ العالی، جناب حضرت علامہ مولانا محمد ثناء اللہ سیالوی صاحب مدد اللہ العالی، جناب محترمی قاری القرآن جناب حضرت قاری عبد الوحید سیالوی صاحب مدد اللہ العالی، جملہ علماء کرام سناخانان مصطفیٰ اور اس محفل پاک دے جملہ منتظمہ احباب حضرات جنہوں نے دامے درمے سخنے کس لحاظ نال بھی اس محفل پاک نو برپا کرن واسطے اپنا حصہ شامل فرمایا. اللہ تعالیٰ سب دی مسائی جمیلہ مقبول فرمایا. اور اس محفل پاک دا تعلق خصوصیت نال جناب حافظ حامد رضا قوان صاحب، حافظ محمد مجیب قوان صاحب آپ دے ختم قرآن شریف دی خوشی دے سلسلہ نال بھی ہے. اللہ تبارک و تعالی ہر دو عزیزانے محترم نو صدا اس امانت دا امین رہن دی توفیق عطا فرمائے اور خادم قرآن پاک رکھے. حضرات گرامی قدر، وقت دے دامن دے اندر وسعت نہیں. آپ احباب نے میرے تو بہتر، میرے تو اعلیٰ علم عمل ہر لحاظ نال افراد دا خطاب آپ دے افکار آپ دے ملفوظات نال مستفیض ہونا ہے. میں اپنے وقت دے اندر رہندے ہیں چند معروضات عرض کرانگا. دعا کرو پروردگار عالم افراط و تفرید کمی بیشی تو محفوظ رہندے ہیں. کلمات حقہ عرض کرن دی اساں ساریاں نو حق تے عمل پیرا ہون دی توفیق عطا فرمائے. اللہ تعالیٰ نے ارشاد فرمایا یا ایھا الذین آمنوا ادخلوا فی السلم کافہ، اے ایمان آلیو اسلام دے اندر پورے پورے داخل ہو جاؤ. اعتقادی حوالے نال بھی کامل مسلمان بن جاؤ اور عمل دے لحاظ نال بھی کامل مسلمان بن جاؤ. تھوڑا سراپا بھی دستا پہ ہوئے کہ نبی کریم علیہ السلام دا غلام ہے، اور تھوڑا دل بھی گواہی دیندہ پہ ہوئے کہ سرکار دو عالم علیہ السلام دا نوکر ہے. اگر تسی میں تھوڑے متعلق کسے کل پوچھاں تو دا جو دل آکھے گا وہ کہہ دے گا. میں تھوڑے کول تھوڑے بارے پوچھاں یا مشاہدہ کرا تے پھر میں پتہ چلے گا تسی کون ہو. اگر اہل سنت دا مسئلہ جاننا ہے تو خود اہل سنت کو جاننا چاہیے، خود ساڑے کو پوچھنا چاہیے ہے تو ساڑا کی مسئلہ ہے. اج تو 5 سال پہلے 4 سال پہلے ساڑے تلگنگ تو لے کے اپنے میاں والی تک ہر دیوار تے لکھے ہے جی با قبروں کو احترام لیکن ان کو سجدہ حرام. ان تسی آپ حساب لاؤ با قبروں سجدہ کردہ کون؟
کون انہوں جائز قرار دینا ہے؟ یا کہ ساڑھے مسلک دے اندر کس سالے میں دین دا کوئی قول موجود ہے، کوئی ناقص قول بھی موجود ہے کہ جس دے اندر چیز موجود ہوئے کہ قبر نو معاذ اللہ سجدہ کیتا جائے؟ اگر کوئی جاہل اپنی جہالت دی بنا تے ایسا پہ کردا ہے تو اس دا یہ عملی دال ہے کہ اہل سنت و جماعت تو انحراف کر کے دکھلوتا ہے، تو منحرف ہے۔ الحمدللہ میں نے خوشی ہوئی ہے اتھے پیر سیال لجپال دے سی خود کیا اندے نے جدی پشتی پیر سیال لجپال دے نوکر الحمدللہ، او ساڑھے ابا و اجداد تو لے کے پھر میرے والد صاحب اور رسیوی الحمدللہ، اور وہ ایسا چشمہ ہے اس دور دے اندر کہ جدہ پانی آج بھی مٹھا ہے۔ یہ علماء سمجھ دینے کہ کتنا تغیر آ گیا ہے انہا چشمیاں دے پانی وچ، کدھروں جناب رافضیت دا تکتو خارجیت دا، لیکن قربان جائیے حضور پیر سیال لجپال دے فیضان کولوں کہ جس چشمے دا پانی آج بھی انہی شیرین ہے جس طرح آج تو 150 سال پہلے شیرین سی الحمدللہ، اور دے ذائقے دی حلاوت دے اندر دن بدن اضافہ ہونا جا رہا ہے، دن بدن دی حلاوت اور مستی بڑھ دی جا رہی ہے۔ تو حضرات گرامی قدر میں بترتیب اپنے واسطے تھوڑے واسطے چند چیز عرض کرانگا۔ اجمالاً میں عرض کر دیا کہ اساں اللہ نو حق مندیاں اور اسے نو الہ مندیاں، لا الہ ساڑھے کلمے دی ابتدا الہ نافیت ہوندی، کوئی الہ نہیں، کوئی عبادت دلائق نہیں، الا اللہ، صرف اللہ عبادت دلائق ہے، اور اسی سرکار دو عالم علیہ السلام نو اللہ دا آخری رسول مندیاں، اور یہ بھی مندیاں کہ لولا کلمہ خلقت الدنیا، اللہ نے فرمایا محبوب اگر تینوں پیدا نہ کردہ تے میں دنیا نو پیدا نہ کردہ۔ پھر اسا نبی کریم علیہ السلام دے 4 یاراں نو مننے ہیں، آقا دو جہاں حبیب کبریا دا ابو بکر عمر عثمان علی، اور بالترتیب اس لحاظ نال سونا دی افضلیت دے قائلاں اور اسے علمائنا۔ پھر اسی سمجھنے ہیں کہ جس دل دے اندر اہل بیت دی محبت نہیں ہو بندہ مومن ہو ہی نہیں سکتا، جس دل دے اندر اللہ تبارک و تعالی دے نبی دی اولاد دی محبت نہیں ہو بندہ ایمان دا دعویٰ نہیں کر سکتا، کیونکہ سرکار دو عالم علیہ السلام دی محبت دے نال نال آقا دے اہل بیت دی محبت صرف ایمان ہی نہیں اصل ایمان ہے، اس بغیر ایمان دی تکمیل نہیں ہو سکتی۔ پھر اس تو علاوہ اسا اللہ تبارک و تعالی دے جملہ اولیاء کرام چاہے انہاں دا تعلق سلسلہ چشتیہ نال ہوئے، قادریہ نال ہوئے، سور وردیہ نال ہوئے، نقشبندیہ نال ہوئے، اسا ساریاں دے پاپوش بردار تے ساریاں نو دو ہتھاں نال سلام پیش کرنا لے لوگاں۔ اور پھر اسی وہ لوگاں جڑے افراد تفرید ساڑھے امام نے فرمایا سی کہ اہل سنت کا ہے بیڑا پار اصحاب حضور، نجم ہے اور ناؤ ہے اطرت رسول اللہ کی۔ کو سمجھ بھی آندی پہنے کون نے آندی پہنے، اللہ تھانو برکت دے وے، انہاں چیزوں نو سمجھنے دی کوشش فرماؤ، عقیدے نو اپنے اذہان دے اندر راسخ کرو۔ اساں اپنے عقیدے نو سمجھ دے نہیں، نتیجہ یہ نکلدا ہے کوئی دو پکڑ کے لے کے جاندا ہے، کوئی دو پکڑ کے لے کے جاندا ہے۔ اپنے عقیدے تے اتنا پختہ ہو جاؤ، تانوں پتہ ہے بندہ وہی چنگا ہوندا ہے جدا دھڑا پکا ہوئے، جڑا کدی اس دھڑے چوے کدی اس دھڑے چوے، ایک تار کو نو کھچدا ہے اپنے والے پاسے، پھر کھچ کے تے عزت بھی نہیں دیندا، پتہ نہیں ایتھے دا کتنا کو ٹائم ہے، ہو سکدا ہے کل پھر پارٹی بدلی کھلوتا ہوئے۔ عزت اس بندے دی ہوندی ہے جڑا ایک دھڑے نال پکا ہوئے۔ اہل سنت و جماعت و مسلک ہے انشاءاللہ تعالی کہ جدو جنت دیاں قطاراں ہوں گے اور کوئی پوچھے گا بے کون نے، اس صدیقی نے، تو ایمان نال دسو اسا صدیق اکبر دے غلاماں دی صف شامل ہو سکدا ہے کہ کوئی نہ، کیونکہ ساڈے دلاں دے اندر آپ دی محبت ہے۔ اے فاروقی نے، اسا فاروق اعظم دی صف دے اندر غلاماں دی صف دے اندر شامل ہو سکدے ہیں، اسا عثمان پاک دے غلاماں دی صف دے اندر شامل ہو سکدے ہیں، اسا مولا مشکل کشا حیدر کرار دے غلاماں دی صف دے اندر شامل ہو سکدے ہیں۔ اسا تے او لوگاں کہ جنہاں دے سینے دے اندر رب کائنات نے اپنے یار اور یار دے سارے پیاریاں دی محبت نو جمع فرما چھوڑے۔ ذرا ذوق نال بولو سبحان اللہ۔ وقت بہت مختصر ہے اور میں چاہنا کہ اس وقت دے اندر آپ احباب دے ذوق دے مطابق میں چند معروضات عرض کرا، تھوڑے اس علاقے نال میری بڑی جذباتی وابستگی ہے، اس واسطے اتنا جناب چلتے چلتے رک کر پوچھا ہم سے پاؤں کے چھالوں نے اوہ کتنی دور بسالی بستی، یہ دل میں بسنے والوں نے، ازی ادھے راہ پہنچ رہا ہے یا اللہ کتھے بستے پہنے دل اچ بسنا لے، کیڑلے پہنچاں گے اتھے اسی، لیکن بہرحال او توڑے دکڑے دوڑے کھاندڑیاں تیرے نام تو مفت وے کھاندڑیاں، سرکار دا ذکر کرنا ہے جتھے تھاں میں اتھے پہنچنا ہے۔ ذرا ذوق نال سبحان اللہ بولدا رب کائنات نے کلام عزیز اندر ارشاد فرمایا یا ایھا الذین آمنوا ادخلوا فی السلم کافہ۔ نہیں اس سبحان اللہ مصطفی صاحب دا لیکچر ہو سکتا ہے، مصطفی صاحب دا آواز نہیں ہو سکتا، ذرا اونچی بولو سبحان اللہ۔ میرے سرکار دو عالم علیہ السلام دے علام و مالک مولا نو جناب اعلی ایک منن والے ہوں، صلی اللہ نو جناب اعلی عبادت دل ایک منن والے، کوئی سنی ایسا نہیں جڑا جناب اعلی آکھے کہ معاذ اللہ ثم معاذ اللہ، اللہ دی اطاعت بغیر اللہ تو علاوہ کوئی ہور دیون والا آسان ہے۔ مالک مولا نے اپنے نبیوں نو جناب اعلی متصرف فرمایا، اپنے ولیوں نو متصرف فرمایا، او دیندے نے لیکن اللہ دی اطاعت نال دیندے نے۔
وہ دیندے نے انہاں خزانیاں چو دیندے نے جنہاں خزانیاں دا میرے مالک نے انہاں نو متصرف بنایا جنہاں خزانیاں دا رب کائنات نے انہاں نو تقسیم کار بنایا لاجپال کریم علیہ الصلوۃ والسلام دے علماء اللہ دی وحدانیت دے وارے اہل سنت و جماعت دا عقیدہ اتنا پختہ ہے ساڈا تے کلمہ لفظ جناب اعلی الہ تو شروع ہوندا ہے اسی تے آنے لا الہ الا اللہ کوئی الہ نہیں لیکن وہ الہ ہے جڑا جناب اعلی عرشاں دا مالک ہے جڑا کرسی دا مالک ہے جڑا ستاں زمیناں تے ستاں آسماناں نو پیدا کرن والا لاجپال کریم علیہ الصلوۃ والسلام دے علماء پھر جناب اعلی سیال سنت و جماعت اللہ دے پیارے نبی جناب حضرت محمد مصطفی صلی اللہ تعالی علیہ وسلم نو اللہ دا آخری رسول منن والے اللہ دا جناب اعلی آخری رسول خاتم النبیین بھی منن والے خاتم النبیین بھی منن والے اسی آنے جناب اعلی سلسلہ نبوت میرے سرکار تے ختم ہویا آقا نے اس سلسلے دے اتے اپنی مہر لا دیتی جے فاروق اعظم اللہ دے نبی تو بعد نبی نہیں ہو سکتا پھر کائنات دے جناب اعلی کائنات دے اندر کوئی ایسا پیدا نہیں ہویا اور اتنا بھی یاد رکھو مسلمانوں کہ جس نے بھی جناب اعلی نبوت دا جھوٹا دعویٰ کیتا اگر اس دے جناب اعلی مقابلے دے اندر کوئی آیا ہے تے اللہ دے نبی دا یا رسول اللہ کہن والا نوکر آیا ہے تسی تک لو مرزا العین جناب اعلی جدو اس نے اس قادیان دے رہن والے جناب اعلی اس بدبخت نے جدو دعوی نبوت کیتا جناب تے حضرت سیدنا پیر میر علی شاہ رحمت اللہ تعالی علیہ آپ مقابلے دے اندر جناب جلوہ گر روئے آپ فرماندے نے میرے نانا جان دی شان تے ورا الورا ہے میرے نانا جان دا مقام تے بڑا اونچا ہے تو تے محمد دے نواسے دا سامنا کرن وی کدے قابل بھی کوئی نہیں تو تے میرے علی شاہ دے سامنا کرن دی تاب نہیں رکھدا لاج پال کریم علیہ الصلوۃ والسلام دے علماء ذرا غور فرماؤ اللہ دے نبی نو آخری جناب اعلی نبی منن والے اسی اہل سنت و جماعت اور ایک جملہ میں عرض کرنا جڑا ساڈے عقیدے دی اساس بنیاد ذرا غور کرنا علم میرا ہوے اعتراض کیتا جا سکدا ہے میں نا علم شیخ الحدیث دا ہوے اعتراض کیتا جا سکدا ہے علم شیخ الکل دا ہوے اعتراض کیتا جا سکدا ہے اختلاف کیتا جا سکدا ہے علم جناب اعلی ولی دا ہوے اختلاف کیتا جا سکدا ہے لیکن علم جے اللہ دے نبی دا ہوے علم جے آمنہ دے لال دا ہوئے پھر کوئی نہیں جناب اعلیٰ جڑا اس علم نال اختلاف کرن والا ہوئے ایسا علم جے دے بارے میرے مالک مولا نے فرمایا علمک ما لم تکن تعلم وکان فضل اللہ علیک عظیما فرمایا سونیا میں تنو ما کان دا علم عطا فرمایا ما یکون دا علم عطا فرمایا آقا فرماندے نے کائنات میرے سامنے علنے جویں بندے دے سامنے ہاتھ دی ہتھیلی ہوندی ہے اور ہاتھ دی ہتھیلی جناب اعلیٰ ساڑے کلوں کیویں چھپ سکدی ہے آقا دے سامنے جناب اعلیٰ کائنات چھپ نہیں سکدی اسا اللہ دے نبی نو جناب اعلیٰ نور منن والے میرے مالک مولا نے ارشاد فرمایا لقد جاءکم من اللہ نور و کتاب مبین اتھے مالک نے خود اپنے یار نور فرمایا اساں اپنے نبی نو جناب اعلیٰ نور منن والے لاجپال کریم علیہ الصلوۃ والسلام دے علماء میں توجہ چالنا تھوڑی میں عرض پہ کردا ہاں رب کائنات نے اپنے یار نو جس صفت نال متصف فرمایا ہے درجہ کمال عطا فرمایا ہے اس گل نو ذرا غور نال سنو ایدی آواز چنگی ایدی ماڑی ایدہ علم تھوڑا ایدہ زیادہ ایدی طاقت زیادہ ایدی کم یعنی اللہ جس نو جو صفت دیندہ ہے کدی گھٹ دیندہ ہے تے کدی زیادہ دیندہ ہے لیکن جیڑی صفت اللہ نے اپنے نبی جناب حضرت محمد مصطفیٰ علیہ السلام نو عطا فرمائی اور درجہ کمال عطا فرمائی اس گل نو سمجھے یہ بڑی قابل غور گل نہیں یعنی ایک گل یاد رکھنا جے علم ہوئے کسے بھی اللہ دے نبی تو بعد کسے بھی محدث دا مفسر دا فقید دا امام اعظم ابو حنیفہ رحمت اللہ تعالیٰ نے فرمایا کہ اگر میرے قول دے مقابلے دے اندر تھانو نبی کریم علیہ السلام دی صحیح حدیث مل جائے فرمایا میرا قول چھوڑ دیو تے سرکار دی حدیث اختیار کر لو وہ امام اعظم دا بھی قول ہے گل نو سمجھ رہے ہو یعنی ائمہ اربعہ دے علم نال بھی اختلاف کرنا کفر نہیں لیکن جدو علم مدینے دے تاجدار دا ہو رہے سمجھ دے پہ کہ کانتے ہاتھ رکھ کے دوڑا دے آیا سنیو سمجھا کرو نا بنیادی مبادیات جڑے نا ساڑھے اہل سنت و جماعت دے اساسی معاملات نو سمجھا کرو علم کسے دا بھی ہوئے ادنال اختلاف کیتا جا سکتا ہے لیکن علم ہوئے تاجدار مدینہ دا آمنہ دلال دا
نورانیت ہوئے سرکار دی پھر کی کرنا ہے؟ یا تعریف کرنی ہے، جے تعریف نہ ہوئے تو پھر خاموشی. کیوں کہ جڑی شے سرکار دی پھر اس شے دے بارے کلام کتنی وری سے ممبر تے بیٹھ کے میں تانوں عرض کر چکا کہ نبی کریم علیہ السلام امام اہل سنت کول کسے نے پوچھے سی اعلی حضرت فاضل بریلی رحمتہ اللہ تعالی علیہ کول کہ سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دے دامن تے کپڑے مبارک دے اوتے جے مٹی لگ جائے تے کہہ سکنے ہیں کپڑے گندے ہو گئے نے؟ فرمایا نہ کہ کافر ہو جائے گا. عرض کیتی کہ بلا کپڑے تے مٹی لگی ہوئے تے گندے ہی کہندے ہوندے نے. فرمایا شے میرے سرکار دی ہوئے تے گندی ہوئے؟ ہائے ہائے شے آمنہ دے لال دی ہوئے تے گندی ہوئے؟ عرض کردا جے سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دے دامن تے کپڑے مبارک تے بلا تمثیل و تشبیہ مٹی لگی ہوئے تے منہ بولنا پوے تے کی آکھیے؟ فرمایا جے سرکار مدینہ دے کپڑے تے مٹی لگی ہوئے تے منہ بولنا پوے تے اے لفظ نہ بولنی جڑا بولے بلکہ آکھی مٹی نو ہور کوئی جگہ لبھی نہیں، سرکار دے دامن تے پناہ لے کے بیٹھی ہوئی. کیونکہ ہون گل مٹی دی نہیں، ہون گل سرکار دے دامن دی ہے. لہذا سا مٹی نو بھی کچھ نہیں کہہ سکتے کیونکہ نبی دے دامن تے جے لگی کھلوتی ہے. جے علم سرکار دا تے وہ علم بھی آلہ، نورانیت سرکار دی وہ نورانیت بھی آلہ، نسبت سرکار دی او ہوندی ہے جڑی ادنا نو آلہ بنا دیندی ہوندی ہے. ادیاں میں دو مثال عرض کرنا، ذہن حاضر رکھنا، ذرا ذوق نال سبحان اللہ بولو. پیارے آقا کریم علیہ الصلوۃ والسلام دے علامو عریضہ پیش پہ کردہ ماں اللہ دے پیارے نبی دی نسبت جناب اعلیٰ جڑی ادنا نو اعلیٰ کرن والی، چھوٹے نو وڈا کرن والی، جناب جس دی شان نہیں انہوں شان دین والی لاجپال کریم علیہ الصلوۃ والسلام دے علامو. ایک پہلی مثال میں عرض کرا، حضرت ابراہیم خلیل علیہ الصلوۃ والسلام نے ایک پتھر تے کھڑے ہو کے جناب اعلیٰ کعبے دیاں دیواراں نو بلند فرمایا. اللہ نے کلام پاک دے اندر اس پتھر دا ذکر فرمایا، فرمایا اذ یرفع ابراہیم القواعد من البیت و اسماعیل. فرمایا جدوں ابراہیم نے کعبے دیاں دیواراں نو بلند فرمایا، اسماعیل علیہ الصلوۃ والسلام گارا پہ پکڑان دے نے، پتھر پہ پکڑان دے نے. لاجپال کریم علیہ الصلوۃ والسلام دے علامو اس پتھر تے جناب ابراہیم نے اپنے پیر رکھے. پتھر جامد ہوندا ہے، سخت ہوندا ہے، پتھر دی صفت ہوندی ہے، او دے اندر سختی ہوندی ہے، لیکن جدوں ابراہیم نے پتھر تے اپنے پیر رکھے میرے رب کائنات نے پتھر نو بھی موم بنا چھوڑیا، اللہ نے پتھر نو بھی نرم کر چھوڑیا. اس پتھر دے اندر میرے ابراہیم دے پیر انج اترے نے جویں موم دے اندر شے اتردی ہوندی ہے. اج وی او پتھر کعبے نال موجود ہے، کعبۃ اللہ شریف نال چھوٹا جہا گنبد لگا کھڑا، جس گنبد دے اندر جناب اعلیٰ پتھر اج وی موجود. اس پتھر تے پیر رکھ کے ابراہیم نے جناب اعلیٰ کعبے دیاں دیواراں نو بلند فرمایا. رب کائنات نے اس پتھر نو شان عطا فرمائی، فرمایا واتخذوا من مقام ابراہیم مصلی. فرمایا جدوں اس پتھر نو پاؤ، جدوں اس پتھر نو تکو، فرمایا اس نو مصلی بناؤ، او دے کولو کھڑے ہو کے نماز پڑھو. اے میرے مالک مولا نماز تے تیرے واسطے پڑھنی ہے، پھر اس پتھر کولو کھڑے ہو کے نماز کیوں پڑھیے؟ فرمایا او پتھر کوئی عام پتھر نہیں ہے، جڑا اس پتھر کولو کھڑے ہو کے نماز پڑھے گا سلام بعد دے اندر پھیرے گا، میں اللہ نماز نو پہلو قبول فرما لواں گا. میرے اللہ نے فرمایا رب قیام تیرے واسطے، رکوع تیرے واسطے، سجدہ تیرے واسطے، قرات تیرے واسطے، قعدہ تیرے واسطے. پھر اس پتھر کو لو کھڑے ہو کے نماز کیوں پڑھی ہے؟ فرمایا وہ پتھر کوئی عام پتھر نہیں، اس پتھر نے اپنے سینے تے میرے خلیل دے پیر چاہے نے. فرمایا ایک کمال پتھر دا نہیں، کمال میرے خلیل دے پیران دے نشانہ دا ہے. لاجپال کریم علیہ الصلوۃ والسلام دا علامو اللہ دا نبی جناب اعلیٰ پتھر تے پیر رکھے، پتھر شان والا بن جائے. میں دوجی مثال عرض کرا، 7 ہجری دے اندر آمنہ دے لال مدینے دے تاجدار عمرہ شریف دے ارادے نال گئے. اللہ دے پیارے نبی جناب اعلیٰ کعبۃ اللہ شریف دے اندر جلوہ کر رہے. سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دے جناب اعلیٰ صحابہ بھی نال نے. آقا کعبے دے طواف دے ارادے نال، کعبے دے چکر کٹن دے ارادے نال سرکار جلوہ کر رہے نے. آقا دے صحابہ بھی نال نے. مدینہ منورہ دے اندر بخار دی وبا آئی سی. میرے سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دے صحابہ دے بدن کمزور نظر آن دے پے سن. انہاں کول پین دا پورا پانی نہیں سی ہوندا. جے وضو کر دے سن تے پی نہیں سن سکدے، جے پیندے سن تے وضو کرن جوگا پانی نہیں سی ہوندا. جدوں ایسی حالت جناب اعلیٰ صحابہ دی کافراں نے ویکھی، کہن لگے اے ساڈے نال لڑن گے جڑے بھکے تے پیاسے نے، جڑے اپنے پیراں تے پوری طرح کھڑے بھی نہیں پے ہو سکدے، اے ساڈے نال جنگ کرن گے. جدوں اللہ دے نبی نے اپنے یاراں دے بارے جملہ سنیا، میرے سرکار نو پسند نہ آیا. میرے سرکار دے نوکرو اتنے سانو یار پیارے نہیں جتنے آمنہ دے لال نو یار پیارے.
مینو خوشی ہوئی ہے جس محفل دے اندر نعرہ تکبیر لگا، نعرہ رسالت لگا، نعرہ حیدری لگا تے عالم دین نے 4 واری نعرہ تحقیق مار کے دسیا اساں اللہ نو جناب اعلی ایک منن والے، اساں رسول دی رسالت نو منن والے، اساں حیدر دی ولایت نو منن والے، لیکن تاں مندیاں جے پہلے صدیق دے صدق نو مندیاں، پہلے فاروق دے عدل نو مندیاں، پہلے عثمان دی سخاوت و نورانیت نو مندیاں، پھر حیدر مشکل کشا دی ولایت نو میں اپنے اذہان دے اندر راسخ کرنے اسے واسطے کسے غیرت مند نے فرمایا سی کہ جیڑا حق نہیں مندا حیدر نو ایمان یقین تے نہیں آیا، عثمان دی شان دا نظریہ ہو شیطان لین تے نہیں آیا، تے جڑا پاک عمر دا منکر ہے او بشر جدین تے نہیں آیا، اور صدیق دا سچ مشکوک ہے تاں ہو پھر سچ زمین تے نہیں آیا۔ میرے سرکار دے نوکرو اللہ دے یار نے اپنے یارانو فرمایا اے تھانو بھکھا کہندے پے نے، اے تھانو پیاسا کہندے پے نے، اے تھانو کمزور کہندے پے نے، اج جویں میں طواف کرنا تساں انج طواف کرنا ہے، اج جویں میں کعبے دے آسے پاسے ٹرا فرمایا تساں انج ٹرنا ہے جویں میں محمد ٹردا پیا وا۔ اللہ دے پیارے نبی نے اپنے بازو پیچھے کی سرکار جناب اعلی آکڑ آکڑ کے چل دے پے نے، توجہ چاہنا لاجپال کریم علیہ الصلوۃ والسلام نے اپنے بازو پیچھے کیتے، اپنا سینہ اگے کٹیا، چھوٹے چھوٹے قدم لے کے میرے سرکار کڑا کٹ کے ٹردے پے نے، اپنے صحابہ نو فرمایا ان ٹرنا ہے جویں میں پیا ٹردا وا۔ میرے سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دے علماء ذرا منظر نو ایک لمحے دے اندر تصور دے اندر تے لے کے آؤ، اللہ دا نبی آکڑ کے چلدا پیا، اللہ دے نبی دے یار بھی آکڑ کے چل دے پے نے، ذرا کیسا منظر ہوئے گا؟ آکڑ آکڑ کے فرمایا چلو تاکہ کافراں نو پتہ لگے شیر بکھا ہوئے تامی شیر ہی ہوندا ہے، تھوڑے پیٹ خالی ہوئے تے کی ہویا، تھوڑا حلق خشک ہویا تے کی ہویا۔ لاجپال کریم علیہ الصلوۃ والسلام دے علماء میرے سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام جناب اعلی آکڑ کے چلے، اللہ نے فرمایا قیامت تک جڑا مسلمان اتھے آئے گا انہی ٹرے گا جویں میرا سونا ٹردا پیا ہے۔ میں مسئلے تے توجہ چاہنا تھوڑی، میرے مالک نے فرمایا اج تساں جناب اعلی حج کرن والے جدو جاندے ہو پہلا طواف کردے ہو جنوں طواف رمل کہندے نے، بازو پیچھے کرنے پیندے نے، جناب اعلی سینہ آگے کرنا پیندا ہے، چھوٹے چھوٹے قدم لے کے آکڑ آکڑ کے ٹرنا پیندا ہے۔ ہن ذرا غور کرنا اللہ دا نبی آکڑ کے ٹر پیا، میرے مالک مولا نے فرمایا قیامت تک جڑا ایتھے آئے گا انج ٹرے گا جویں میرا مدینے والا ٹردا پیا ہے۔ ربا تینوں تے آکڑ کے چلنا پسند نہیں، تو تے کلام پاک دے اندر اصول بنا چھوڑیا، فرمایا وَلَا تَمْشِ فِي الْأَرْضِ مَرَحًا، فرمایا خبردار کوئی زمین تے آکڑ کے نہ چلے، ربا تینوں تے آکڑ کے چلنا پسند کوئی نہیں، تیرا نبی آکڑ کے ٹر پیا، تو فرمایا قیامت تک جڑا مسلمان اتھے آئے گا انج ٹرے گا جویں میرا مدینے والا ٹردا پیا ہے۔ فرمایا اتھے گل میرے اصول دی نہیں، اتھے گل محمد دی ادا دی ہوندی پئی ہے۔ فرمایا میرا اصول اپنی جگہ، میرا اصول کدی بدلن والا نہیں ہوندا، میرا قانون کدی تبدیل ہون والا نہیں ہوندا، لیکن اتھے گل میرے قانون دی نہیں ہوندی پئی، اتھے گل میرے یار دی ادا دی ہوندی پئی ہے۔ 25 سال دا کڑیل جوان ہوئے تے آکڑ کے چلے، رب فرماوے لا تمشی فی الارض مرحا، او جوانا زمین تے آکڑ کے نہ چلنی، تو زمین نو پھاڑ نہیں سکدا، تو پہاڑاں تو اونچا نہیں ہو سکدا، ربا تیرا یار تے آکڑ کے ٹر پیا، تو فرمایا قیامت تک
جڑا ایتھے آئے گا 80 سال دا بڈھا بھی جاوے آکھے ربا میں تے ایک پیر چاواں تے دوجا چاہ نہیں سکدا میرے تے گوڑیاں دے اندر زور کوئی نہیں فرمایا کوئی نہیں زور پر ہاتھ پیچھے کرنے پینے نے سینہ اگے کرنا پینا ہے چھوٹے چھوٹے قدم لے کے آکڑ کے چلنا پینا ہے کیونکہ ہن گل تیرے زور دی نہیں ہن گل میرے مدینے والے دی ادا دی رہ گئی ہے لاجپال کریم دے علماء ذرا غور کرنا اتھے جناب اعلی پتھر تے اللہ دا نبی پیر رکھے پتھر شان والا بن جائے نبی آکڑ کے ٹر پوے اوندا آکڑ کے ٹرنا بھی شان والا بن جائے تے مسلمانوں جڑے اسی کلمہ پڑھ کے بیٹھے ہیں جڑے سونے دی محبت دا دم بھر کے بیٹھے ہیں اگر واقعی صراط مستقیم تے چلن والے ہوئیے میرا مالک مولا کتنا کرم کریمانہ فرمائے گا اس واسطے سنیا دے بنیادی عقائد جو اے عقیدہ ہے کہ یار نال محبت کرنی ہے تے علامہ رضوی فرمان دے ہوندے سن انے واہ کرنی ہے کوئی حساب کتاب نہیں رکھنا کوئی وعدہ گھاٹا نہیں تکنا جے آمنہ دے لال دے نال محبت کرنی ہے تے دل و جان نال کرنی ہے کیونکہ جدوں جناب اعلی سارے نے بک بک پڑا پا کے پلٹ کے آ جانا ہے اس ویلے قبر دیاں چار اندھاریاں کنداں دے لیکن رب نے سب تو پہلے اپنے رحمان ہون دی دلیل اے ارشاد فرمائی کہ علم القرآن میں اس واسطے رحمان ہے کہ میں تنوں قرآن دا علم سکھایا ہے آیہ مبارکہ حل یستوی الذین یعلمون والذین لا یعلمون اس دے اندر علماء تو مراد کوئی اور علماء نہیں اس تو علماء تو مراد اس آیت دے اندر او علماء نے جنہاں علماء کرام نے اللہ دے قرآن دا علم پڑھے توجہ فرمائی او علماء کرام اس حل یستوی الذین یعلمون والذین لا یعلم اور قرآن پاک ایک ایسی دولت ہے ایک ایسی مبسوط چیز ہے جڑی کدی کسے دے مٹایا مٹن والی نہیں میرے عزیز محترم چونکہ انہاں دی شادی خانہ آبادی بھی ہے اور شادی خانہ آبادی دی محفل دے اندر میلاد پاک دا جناب موقع تے میلاد پاک دی محفل سج جائے تے اس تو بڑی ہور کی مبارک گل ہو سکتی ہے اس تو بہتر کی گل ہو سکتی ہے اتنے تو جناب اعلی حالات بنے پے نے کہ شادی ہوئے تے سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دی شریعت مطہرہ نو ان پیراں دے تلے روندیا جاندا ہے کہ خدا دی عزت دی قسم شیطان بھی شرما جاندا ہے ساری رات کوئی جناب اعلی جویں حضور میرے محترم کہہ رہے سن بڑے بڑے بندے اگے آ جاؤ تے وہ ایک دفعہ جناب دے میاں والی شہر وچ میرا خطاب ہویا تے وہ کہنے لگے بھائی اگے اگے ہو جاؤ نیڑے نیڑے ہو جاؤ وہ جناب قریب انہاں کیوں آئی وہ نہیں ہوئے بندے میں بعد اتنا ایک دو جنہوں میں ذاتی طور تے جاندا سا میں کہ یار استاد تھانوں کہہ رہے سن نیڑے ہو جاؤ ذرا بڑے بندے اگے باون تے ذرا انہاں کہیا سی نیڑے کیوں ہوئی ساڈی غیرت دا سوال ہے یہ غیرت آئی پئی ہے کہ دو قدم مولوی صاحب دے آ کے اگے ہو گئے نا مسجد پہلی صف تے بیٹھ گئے تے ساڈی غیرت دا سوال ہے ساڈی غیرت سبحان اللہ کیا پیمانہ ویسے غیرت دا مقرر ہے ماشاءاللہ ہیں جی مزہ آیا کہ نہیں آیا ایمان نال دسو اگے سا اگے اس واسطے نہیں ہویا جی ساڈی غیرت دا سوال ہے مولوی آ کے اگے لگے سی اگے لگے منیا عزیبت غیرت مند نہیں میں کہ غیرت تے ساڈی بالکل ٹھیک ہے جڑے اس کٹی چ دے پیا نا اے 200 تو جڑا پیٹرول ہے تے جڑا گیو شو دا ریٹ لگا کھلوتا ہے نا غیرت تے ساڈی روز امتحان وچ آئی کھلوتی ہے غیرت تے چنگا واہ نا ساڈی دکان تے جانے نا تے غیرت ساڈی پیراں تھلے پئی ہوندی ہے ہاں یہ غیرت صرف مسجد تے ہی رہ جاندی ہے کہ مول صاحب گل آکھے چتا اون جڑی غیرت ہے نا صبح شام سودا لیندے ہوندے ہو نا اس لے غیرت شریف دا کیڑا اثر ہویا پیا ہوندا ہے حق حلال دی کمائی جڑے لٹید دی پئی ہوندی ہے ڈاکا وجدا پیا ہوندا ہے خوشی نال تے پھر کیسا لطف آندا پیا ہوندا ہے غیرت مبارک تے ساڈی 24 گھنٹے وچ مطلب 24 وار تو بھی زیادہ پامال ہوندی ہے نا تے اس واسطے اللہ دے گھر دے اندر جدوں صدا آ جائے تے پھر اے نہ ویکھیا کرو میں کون ہاں پھر اے ویکھیا کرو کہ صدا کہندے گھر دے اندر آ رہی میں نے ایک کلام دا انہاں حکم دیتا ہے تے میں او عرض کرن تو بعد فوری اجازت چاہنا کیونکہ وقت دامن دے اندر گنجائش نہیں مزید خطابات ہونے نے ذرا بادو کو کہ سبحان اللہ بول میں موقع دی مناسبت نال حضور سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دے حوالے نال ایک کلام دا صرف ایک شعر عرض کر کے میں اجازت چاہنا کہ سارے یار حضور دے سونے نے سارے یار حضور دے سونے نے پر یار غار دیاں کیا باتانے کیتا پیار نبی نال بڑیاں نے کیتا پیار نبی نال بڑیاں نے او دے پیار دیاں کیا باتاں نے سارے یار
حضور دے سونے نے چڑی عشق نبی دی مستی ہے صدیق دی آلہ ہستی ہے تن تندور تے ہڈیاں بالن اسہاواں نال تپایا کپ کپ بکیاں ایسا کیتے پیڑے اتوں عشق پلے تھن لایا تن دی ہانڈی اتے من دا سالن اتوں لون صبر دا پایا غلام فریدہ وے میں ساری تیری تینو اجے دوبار نہ آیا اے تن میرا کنگھی ہووے تے میں زلف محبوب دیواواں پوش میرے دی بن جائے جتی تے میں آقا دے پیری آواں جے سونا میرے دکھ وچ راضی تے میں سکھ نو چلے پاواں غلام فریدہ جے یار ملے ان رو رو حال سناواں غار دے اندر نے سیدنا صدیق اکبر اور آقا دو جہاں آپ دی گودی دے اندر سر رکھ کے آرام پہ فرمان دینا او ساپا لواقع وصل اشارہ ہے کہ چڑی عشق نبی دی مستی صدیق دی آلہ ہستی ڈنگ مار کے سپ اے خود آکھے ڈنگ مار کے سپ اے خود آکھے اے پہرے دار دیاں کیا باتانے ڈنگ مار کے سب اے خود آکھے اے پہرے دار دیاں کیا باتانے سارے یار حضور دے سونے نے پر یار غار دیاں کیا باتانے کیتا پیار نبی نال بڑیاں نے او دے پیار دیاں کیا باتانے سارے یار حضور دے سونے نے اللہ تعالیٰ تونوں سلامت تا قیامت رکھے برادر عزیز نے جس انداز دے اندر اس محفل پاک نو برپا کیتا اللہ تعالیٰ مسائی جبیلہ مقبول فرمائے جید بہترین اعلیٰ عرفہ علماء کرام جنہوں نے بندہ ناچیز دی سمخ راشی نو انتہائی تمسک و تمکن نال برداشت فرمایا اللہ تبارک و تعالیٰ ڈھیروں اجر و جزا عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ